اجڑ گئی بابا رکشاں تے وچ لگدا شاید تساں سنیا ہوئے سنیا کہ نہیں او نال ٹھک ٹھک ہوندی ڈھڑام ڈھام ڈھڑام او میرا اکبر او میرا اصغر او آگے دلاسا دے رہا ہے ایک سیدزادہ بابا علی او دلاسا دے رہا نارو زینب نارو او میرے جگر کا ٹکڑا نارو تو بی بی جروانی ہے میں کیسے نہ روں بابا او میں اجڑ گئی بابا او میرا اکبر او میرا اصغر او میرا اکبر او میرا اصغر او میرا کتھے گیا اون محمدی او میں اجڑ گئی بابا لکھ لعنتی کمینیاں سید زادی اجڑ گئی اوے حرام دیا اجڑ تہاڈا ٹبر گیا سارا او تیری دھی کجرا اجڑ کے آ گئی ہونی ہے تیری دھی او تیری اجڑ گئی ہونی ہے بغیرتا تیری عزت اجڑ گئی ہونی سید زادے نہیں اجڑ دے سبحان اللہ سید کنجرا سید زادی نو بکواس کر رہے تیری دھی روس کے آ گئی ہونی ہے سائی نے طلاق دے دیتی ہونی ہے تے کار آن کے تینو آندی ہونی ہو میں اجڑ آئی بابا ہو میرا کمرہ ہو میرا بیڈی او ہویا دینی ہو میرا کمرہ ہو میرا بیڈی ہو میرا ٹی وی ہو میری ایل سی ڈی ہو میرا کتھے گیا ٹچ موبائل میں اجڑ آئی بابا او کالیا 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 او تیری دھی اجڑ کے آگئی ہونی ہے بغیرتا سید زادی نو بکواس کرنے سبحان اللہ خبردار او خبردار نہ مراسیاں دے نیڑے نہ جایا جے او نہ کالیاں دے نیڑے نہ جایا جے قسم خدا دی اٹھا کے اکھنا بدترین ظالم تے درندے تے وحشی جے بے شک تسا کالے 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 ہو یا تسا ہے جے ڈوم مراسی یا او نہ دیس لے کنجرا سید زادی دے بارے بکواس کر رہے مینو رب طاقت دے تے میں تیرے بوتھے چ گولیاں لگا دیاں کمینیاں تو بکواس کر رہے ہیں سید زادی اجڑ گئی لکھ لعنت تیرے ٹبر تے لعنت تیرا ٹبر اجڑ گیا سارا تے ساڈے بیلی او کئی میں نہ وہ نہ بریلر بریلر مر جا ڈوب کے کنجرا تو کہہ رہے شیر پڑھ رہے ہیں وہ اجڑ گئی چوک حسین دی شرم کر بغیرتا حسین دی چوک آ بیٹھی آیا چوک حسین دیا اجڑ شدید گیا اجڑ شدید گیا سبحان اللہ حسین نو آکھی جا رہے تو پھر میں دے نعرے مارنے اتو پھر آکھنا انشاءاللہ وچھڑنا ویر کسے دے تے نہ ہون نہ ماننی بھینو جس بھین دا ویر نہ کوئی انہیں کی دنیا تو لینا دھر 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 او اجڑ گیا سر انہوں نے پرا شہید ہوئے نے سید زادے جنتی جوانہ دے سردار بنے شک سبحان اللہ اے غازی علم دین شہید اور جدو آپ نو پھانسی لگن لگی شہادت آپ دی ہون لگی اے ترخانہ دا بال ہے ترخانہ دا بال ماں رون لگی اکھیں جو اتھو آئے آندھے نے اماں خبردار چپ کرتا شہیدانو نہیں روئی دا نعرہ تکبیر بول دے روی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سبحان اللہ اما مینو رونے ہی تے خبردار مین نہ ملی رو کے نہ ملی مینو جتھے شہیدان دیا ماواں قیامت والے دے ہون گے تو ہی اوتھے ہوئیں گی تے جے چوکی پریشان ہوئیں گی نا تے قرآن پڑھ کے تے میری قرآن پڑھ کے تے میری روح نو بخش دیں میں تینوں ملنا آ جا کراں گا غازی علم دین شہید مان واندے نے ماں جے پریشانی جدن ہوے کرے گی قرآن پڑھ کے میری روح نو بخشی تے میں آ جا کراں گا تینوں ملن سبحان اللہ اچھا
تے جیڑے جنہ دے گھر قرآن اتریا ہے اونا غازی شہید ہون لگیا ماں نو انج پہ آندا ہے تے حسین شہید ہون لگیا اپنے بھیڑا پراواں رشتہ داراں نو اے آکھ جانا سی مینوں رویا جے تے پٹیا جے اجڑ گئے جے تسی پیچھے تہاڈا ککھ نہیں رہ گیا لکھ لعنتی شرم کر شرم کر تینوں اے گل کرن لگے شرم ہونی چاہیے بے سخی حسین اجڑ گیا سخی حسین جنتی جواناں دا سردار بن شک سبحان اللہ اور جنتی جوانا دے سردار بنے تے شہیداں نو وین نہیں پائی دے وین اپنے پیو دے پا اپنی ماں دے پا اپنے بھیڑاں بھراواں دے وین پا سیدزادیاں دے وین نہ پا رن برادری اور رن مریداں دا ٹولا شک سال بعد تگڑا بندہ ہوئے تو ساؤ اپنی رن تگڑا بندہ ہوئے نا تگڑا تو رن کو ماڑی جوادی کاٹی کرے تو رن کوٹ چھڑدا ہے تیری ایسی تیسی تو کون ہوئے میرے کے بولن والی تے جڑا شدہ رن تو ماڑا ہوئے نا رن چودی دفتر کرے لگ جاوے ہوندی تے پیسے لے کے انہوں دے او ہو جاندا ماڑا او شدہ رن نہ لڑن جوگا نہیں ہوندا سال بعد پھر او رن جدوں کرے غصے چڑھ جانا او رن نو تے کوٹ نہیں سکدا او جدوں غصہ چڑھے تے اپنے آپ نو گالاں کڈے گا اتریا ایندے نال کیوں بیاہ کر لئی اتریا ایندے نال نہ ہی بیاہ کرے ہاں او ہن اونوں تے کوٹ نہیں سکدا کیا بات او پھر اپنے آپ نے رن مریداں دا ٹولا سخی حسین نے دشمناں نو کٹیا اے اپنے آپ نو کٹی ہی ہوندا ہے سبحان اللہ اپنے آپ کو کٹدا ہاں کیا چھری ہاتھ وچ پڑی تے ہاں ایک دن میں دینے گیا اور دینا نہیں ہو کشمیر دے اورلے پاسے میرپور دے میں او تو کشمیر جانا سی تے میں لنگ لگا 10 محرم دا دن ہوئے تے اے ران مریداں دا ٹولا جڑا میں لگا کھلوتا اپنے آپ نو چھریاں ماریاں ہن اوئے میں گڈی میں کہ راہ دیو نہ کہ بھائی جان جنہ چر زیارت نہ لنگی راہ نہیں ملنا میں کہ مار گیا پیچھے ہن جانا پیا ایک بندہ سی میں کہ یار انہاں جڑے انہاں نوں کوئی گل نہیں لائیے او میں کہ او رائے نہ پا او کڑچا جا کالے کپڑے پائے تے جناب شلوار پائی بلین کال پائی میں کہ او رائے نہیں میں کہ آ جڑے منڈے لو لوان ہوئے پے انہاں نوں کی ہویا آندا ہو مولوی صاحب تے نہیں پتہ میں کہ اج سید حسین دی شہادت دا دن تے اے عاشق نے حسین دے تے او حسین پاک نوں چھریاں وجیاں سن تے مارن ڈے میں کہ حسین پاک نے اپنے آپ نوں آپ ماریاں سن یا دشمناں نے ماریاں سن جو نہیں مولوی تہاڈی گل ذہن وچ نہیں آ سکدی ساڈیاں گلاں تواڈے تو اوتا نے میں کیا بھائی نے ایک گل تے دسو ہے میں کہ عاشق نے آیا ہو میں کیا تو ہی عاشق ہے میں کہ تو یہ کام کرے گا کی میں کہ بھی حسین پاک نو وجیاں سن تو مارے گا میں کہ یار ایک تلوار سونی بڑی لیا تے حسین پاک نو ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں ایتھے وجیاں آخر تے ایتھے وجی کیا بات اگر تے جے عاشق پورے آخر تے پھر ایتھے مارو کیا بات عشق پورا ہو جاوے پتہ لگے عاشق سن جے نہیں وجدی تے تسی لین بناؤ میں آیا پیا کیا بات سرکار تسی تہاڈا عشق پورا کر دینا میں اونوں پتہ لگ گیا بھی یہ مولوی ہاں گل چون والا نہیں میں تے آکو سا کھرے کوئے میں بلا بلو اندا مولوی صاحب چھوٹے چھوٹے نگلاں چھڑو اپنا کام کرو میں کہ جاؤ سرکار جاؤ سر وڈاؤ چل کے حسین دا سر لے گیا سی تسی لاؤ جے عاشق پورے جے تے لاؤ پھر جے ایویں ہی لوانا ہے تے سرکار لا لو نہیں تے ایتھے ہنے کوئی ہے تے لین بناوے ہن اسی بابا بھیج دینے بابا نور گرین ٹاؤن دا لاہور ہے بڑا مشہور میں اونوں کل دینا انشاءاللہ بولنا خیر ہوئے سبحان اللہ اب بولتے صحیح تا کر کے عرض کرنا جاہل فاسق نے جگ نو مت دیندے جدو مت دین والا جاہل ہوئے ادو ایویں ہی حال ہوندا ہے جا سخی وارث شاہ دا کلام سنا کے اجازت لین لگا بولو نا خیر ہوگا بولو بولو ذوق نال بول پو سخی وارث شاہ فرماوندے نے جاہل فاسق نے جگ نو مت دیندے دانش مند دی مندی خار ہوئی اے حق سچ دی گل نہ کرے کوئی ہے
جھوٹ بولنا رسم سنسار ہوئی تے مجلس لا کے کرنا حرام ایکا ہاتھ ظالم تیز کٹار ہوئی اوے پردہ ستری حیات اٹھ گیا ہائے تے ننگی ہو کے خلق بازار ہوئی تے تیرویں صدی دا طور پھریا تے اٹھ گئی جہان تو مہری میاں دیاں ماپیاں تو منہ ور منگنی ہائے تے رنا مردانو گئیاں ویر میاں تے بھیڑی رن دا پتری دلیر بنیا گلا پرے وچ کردا تیری میاں اوے وارث شاہ ہن دور نہیں گدڑا دے ہائے تے نیویں پا کے لنگ دے